مسید کھڑے او قدر ولی دا کیا جانے او قدر ولی دا او کیا جانے چہرہ چوڑی پریت کھڑے بس مکدی گال مکے دے ہے کتے ادب کتے بازی جیت کھڑے تیرے در تے آئے ہاں لجپال سیاں تیرے در تے آئے ہاں لجپال سیاں مدیاں ملاوی النال سیاں تیرے در تے آئے ہاں پاسک سرکار دی سینے وچ پاسک سرکار دی او سینے وچ کر جرم دی بس ول چس دیکھی کر فائدہ سنبھل چس دیکھے پنج تن دے آپا نوکر ہیں اے اولاد چس دیکھی اکرام حضور دے زلفے دے ول ول وچ پھس ول چس دیکھی تیرے در تے لجپال سیاں تیرے در تے آئے ہاں ایک منٹ سنوانا چاہیے امام حسین کا ایک روپئی ایک منٹ تم پاوا چاہ درود پاک نور پاک کی ذات تے پڑھو چاہ آپ جڑے اذان تھی نے ون نماز میں سے پڑھ دے توجہ ہے آخری سجدہ امام جڑے والے کربلا وچ کیتے نا اپنے نانے حسین نال مخاطب ہے سجدہ ہے اوہ تسبیح ہے وقت کو یاد کرنا بیا اج شمر سوارے بدن تے وہ اج شمر سوارے او گردن تے توحید مزید لسینا ہمیں گل دے خنجر چلدا پہ تیرا کلمہ پاک علینا پیا ماشاءاللہ چاچا فیاض احمد سٹھار سے تھوڑی توجہ نہیں ہے سنا تھوڑی توجہ نہیں ہے چاچا نور محمد سے اور تمام دوستوں کو مبارکباد پیش کریں دے اور اس مبارک پہ میرے پیر سید رحیم علی شاہ سے بغدادی جنہاں نے دامت برکاتہ مولا علیہ دے ساتھ ہوتے آوان والے تمام سجنوں کو مبارکباد پیش کریں دے اگلی محفل دے آخری خطیب اعظم چشتی رنگی رنگے ہوئے جمعان عزت ماب جناب محترم حضرت علامہ مولانا مفتی محمد سلیم چشتی صاحب سیدہ مجد ہو آئے چشتی نا بادشاہ شاہ آستو حسین بادشاہ آستو حسین دین آستو حسین دین بنا آستو حسین سرداد نہ دا داستے یزید حقا کے بنائے لا الہ آستو حسین چشتی نا بادشاہ دے چشتی رنگ دیتے ہیں ان شیر دنال شیر اہل سنت کی نوت میں نافیاں کہ تباہ تھی وے جندہ محمد آل دے نال بید ہو گئے آمین تا آگے جائیں تباہ تھی وے سکرین سنی تباہ تھی وے جندہ محمد دی آل دے نال بید ہو گئے
ساڑے پیو ماں دا دین بچ گئے علی دے پتراں دی خیر ہوے ساڑے پیو ماں دا دین بچ گئے علی دے میں نوکر تباہ تھی وے جیندا تباہ تھی وے جیندا علی دے پتراں دے نال بیر ہوے ساڑے پیو ماں دا دین بچ گئے علی دے پتراں دی خیر ہوے ساڑے پیو ماں دا دین بچ گئے علی دے پتراں دی خیر ہوے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری عزت مآب حضرت علامہ مولانا مفتی محمد سلیم چشتی صاحب زیدہ مجدو